قال الحسین منی قال الحسین منی وأنا من الحسین قال الحسین منی وأنا من الحسین سن لو جہان والو سن لو جہان والو یہ حدیث مصطفیٰ ہے حسین ابن حیدر تو شہید کربلا ہے حسین ابن حیدر تو شہید کربلا ہے۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد نبی اکرم نور مجسم شفیع معظم رحمت دو عالم بہتر لطف و کرم بادشاہ امم نوید ابن مریم پیغمبر محترم رسول محتشم شہر یار ارم شہنشاہ حرم عارف کیف و کم دافع رنج و غم تاجدار عرب و عجم وارث لوح و قلم احمد مجتبیٰ حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی بارگاہ بے کس پناہ دے اندر ہدیتاً تحفتاً درود و سلام پیش کرن تو بعد قرآن مجید فرقان حمید دی ایک آیت مبارکہ تلاوت کی تھی۔ پہلا سپارہ ہے اور سورۃ البقرہ ہے، آیت نمبر 6۔ ان الذین کفروا سواء علیہم اانذرتہم ام لم تنذرہم لا یؤمنون۔ اے میرے حبیب علیہ السلام، جڑے لوگ کافر ہو گئے انہاں نوں تسی اللہ تعالیٰ دے خوف دے نال ڈراؤ یا نہ ڈراؤ، وہ ایمان نہیں لے آؤ گے۔ پھر بھی یہ باوجود حضور علیہ السلام نے کافرانو تبلیغ کی تھی۔ مفسرین کرام فرماندے نے کہ اس واسطے کہ جو نبی پاک علیہ السلام دے اتے کافران دا حق تبلیغ سی، آپ نے انہاں کافران دا حق تبلیغ ادا کیتا سی۔ یہ بھی اس آیت مبارکہ دا عام فہم با محاورہ لفظی ترجمہ۔ آج جمعۃ المبارک دے خطاب دے اندر آل نبی اولاد علی اہل بیت پاک رضوان اللہ علیہ مجمعین دا کچھ ذکر خیر کیتا جا رہا ہے، کیونکہ اسلامی سال ہجری 1439 اختتام پذیر ہو چکے ہیں اور نواں اسلامی سال ہجری 1440 کا آغاز ہو چکے ہیں، جدی آج 3 تاریخ اور پہلا جمعۃ المبارک ماہ محرم الحرام۔ ماہ محرم الحرام
اسلامی سال دے 12 مہینوں دے وچوں پہلا مہینہ مبارک ہے، اور بڑی خوش نصیبی ہے انہاں احباب دی جنہاں نو اسلامی سال دے 12 مہینوں دے نام زبانی یاد نہیں۔ ساڈے جڑے بابے نے اور ساڈیاں مائیاں وہ تے جیڑ ہاڑ تے پوہ ماغ تے اسو کتے تے پھگن چیتر دے کولوں کم لیندے نے۔ اگے تشریف لے آؤ نا، اگے بیٹھے کرو، پیچھے کیوں بیٹھتے ہو؟ اگے جگہ جو ہوندی جان بجھ کے پیچھے نہیں نہ بہنا چاہیے۔ اور جڑے بہتے پڑھے لکھے نے ساڈے بہو قسم دے لوگ وہ جنوری فروری مارچ اپریل مئی جون جولائی دے کولوں کم لیندے نے، لیکن اصل گل یہ کہ سانو اپنے اسلامی سال دے 12 مہینوں دے نام یاد ہونے چاہیے۔ یہ ساڈا مہینہ ہے اور ساڈا سال ہے۔ محرم الحرام، صفر المظفر، ربیع الاول شریف، ربیع الثانی، جمادی الاولی، جمادی الاخری، رجب المرجب، شعبان المعظم، رمضان المبارک، شوال المکرم، ذوالقعدہ شریف، ذوالحجہ مبارکہ۔ یہ ساڈے اسلامی سال دے 12 مہینوں دے نام نے۔ اور کچھ لوگوں کی غلط فہمی ہے کہ ماہ محرم الحرام جو کہ اسلامی سال کا پہلا مہینہ ہے، اس سال دا آغاز جڑا ہے وہ غمی تو ہوندا، سوگ تو ہوندا ہے، تے جڑا یہ اختتام ہے وہ بھی سوگ تو تے غمی تو ہوندا ہے۔ دلیل کی دیندے نے کہ ماہ محرم الحرام دی 10 تاریخ نو شہداء کربلا دیاں شہادتاں ہوئیاں، اور ماہ ذوالحجہ مبارکہ دی 18 تاریخ نو حضرت سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ دی شہادت ہوئی۔ اس واسطے وہ کچھ لوگ غلط فہمی دا شکار ہو کے کہندے نے کہ ساڈے اسلامی سال دا آغاز بھی غمی تو ہوندا ہے تے اختتام بھی غمی تے ہوندا ہے۔ یہ غلط فہمی ہے۔ بچے کتنا دن لائے لائے نے بچے؟ اس طرح کی ٹینشن خطبہ جمعہ وچ پیدا نہ کریا کرو۔ لیکن انہاں دی دلیل اور انہاں دا نظریہ شریعت اسلامیہ دے بالکل خلاف ہے۔ اسی آنے کہ جس طرح انگریزی سال دے آغاز دے ہوتے مبارکاں دیندے ہو نا نجائز کام کر کے، حالانکہ وہ نجائز شرابہ پی کے جنوری دا آغاز کرتے ہیں، غلط کاریاں کر کے جنوری دا آغاز کرتے ہیں، فائرنگ کر کے فضول خرچیاں کر کے اور غیر اسلامی اور غیر شرعی حرکات کر کے انگریزی سال دے پہلے مہینے دے جنوری دا آغاز کرتے ہیں، حالانکہ وہ نجائز ہے۔ جے ادھر خوشی کرتے ہو تے اپنے اسلامی سال دے آغاز دے ہوتے بھی خوشی کرنی چاہیے۔ ایویں بس کچھ جڑے نام نہاد ملنگ نے مولا علی دے اہل بیت پاک دے نام نہاد ملنگا نے گل مشہور کر دیتی کہ جی غمی کرنی چاہیے، اسلامی سال شروع ہوندیاں ساری غمی کرو، سوگ مناؤ۔ بھائی کدا سوگ کریے؟ جی آل نبی اولاد علی دا سوگ کرو، شہداء کربلا دا سوگ کرو، اہل بیت پاک دے شہیداں دا سوگ کرو۔ یہ جواز
اللہ دے قرآن وچ بھی موجود نہیں، نبی پاک علیہ السلام دی حدیث پاک وچ بھی موجود نہیں۔ توجہ ہے، غور کرو، توجہ نال تے غور نال گل بات سنو، توجہ تقسیم نہیں ہونی چاہیے۔ اسلامی سال دا آغاز مبارکباد تو ہونا چاہیے، اور میں اسلامی سال دے آغاز دے موقع دے ہوتے تمام مسلمان بہناں بھراواں نوں مبارکباد پیش کرنا۔ کیا دو بخیر مبارک، ساڈا اسلامی سال شروع ہے، ساڈا نواں اسلامی سال شروع ہے، تے نال دعا کرو اللہ تعالیٰ یہ سال ساڈے واسطے خیر و عافیت دا سبب بنے، آن والیاں تکلیفاں، پریشانیاں، ٹینشناں، ملکی مذہبی بحران دا اللہ تعالیٰ خاتمہ فرمائے، کاروباری حالات اور اقتصادی معاشی جڑے بحران پیدا ہونے والے نے اللہ تعالیٰ انہاں دا خاتمہ فرما دے، تے پورے عالم اسلام نو اللہ تعالیٰ خوشحالیاں عطا فرمائے، تے غیراں دیاں محتاجیاں تو بچائے، اپنی اور اپنے محبوب دی محتاجی عطا فرمائے۔ میں دلیل پیش کرنا ہوں، نبی کریم علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا، مسلم شریف دی حدیث پاک ہے اور بخاری شریف دی حدیث پاک ہے، اور بھی کئی متعدد کتاباں وچ روایت موجود ہے کہ نبی کریم علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا کہ جس وقت تہاڈا کوئی عزیز فوت ہو جائے، او دے فوت ہون تو 3 دن بعد تک تسی سوگ کر سکتے، 3 دن بعد تک تسی کی کرو گے؟ سارے بولو، سوگ کرو گے، سوائے بیوی دے خامد تو۔ بیوی دا خامد، بچے جنہاں نے آئے یار بھیج دو باہر، کیوں کر دو، کیوں اٹھو غلام نبی انہوں بھیجو گا۔ حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ خامد فوت ہو جاوے، بیوی او دے واسطے 4 مہینے تے 10 دن سوگ کرے گی، 4 مہینے 10 دن سوگ منائے گی۔ ماں فوت ہو جاوے 3 دن سوگ، باپ فوت ہو جاوے 3 دن سوگ، بہن فوت ہو جاوے 3 دن سوگ، بھرا فوت ہو جاوے 3 دن سوگ، دھی فوت ہو جاوے 3 دن سوگ، پتر فوت ہو جاوے 3 دن سوگ، چاچا بابا تایا کوئی بھی عزیز فوت ہو جاوے، محلے دار فوت ہو جاوے، ہمسایہ فوت ہو جاوے، رشتہ داراں وچوں کوئی رشتہ دار فوت ہو جائے، سوگ کنے دن بولو، سارے بولو، مسئلہ یاد رکھنے، میں تو مسئلہ یاد رکھن دے واسطے یہ بار بار کہلوانا وا، کنے دن بولو؟ سوگ 3 دن سوگ، یہ حضور دی حدیث پاک ہے۔ اہی تاں 3 دن پھوڑی پانے ہاں، 3 دن پھوڑی پا کے اتنے بہنے ہاں، کوئی دور والا نزدیک والا آندا ہے، آ کے افسوس کردا ہے تہاڈا عزیز فوت ہو گیا، اللہ تعالیٰ انہوں غریق رحمت فرمائے، اللہ تعالیٰ تانوں صبر دے، وہ دے واسطے دعائیں بخشش کیتی جاندی ہے، گھر والیاں نوں دلاسا دیتا جاندا ہے، تعزیت کیتی جاندی ہے، حوصلہ دیتا جاندا ہے، اور پہلے نبیاں ولیاں دے امتحاناں نوں یاد کر کے انہاں نوں حوصلہ دیتا جاندا وے۔ یہ 3 دن پھوڑی پائی جاندی، یہ نام ہے افسوس، یہ نام ہے سوگ، یہ نام ہے تعزیت، تے تعزیت دے دن نے 3، مگر خامد فوت ہو جاوے تے بیوی 3 دن نہیں سوگ کرے گی بلکہ 4 مہینے 10 دن سوگ کرے گی۔ اس تو علاوہ کوئی اور ایسی حدیث پاک نہیں کہ نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا ہوئے کوئی 1400 سال تو بعد بھی سوگ کرے آجائے۔ حضور علیہ الصلوۃ والسلام نے کسی حدیث پاک میں نہیں فرمایا کہ صحابہ کرام دے وچوں کوئی فوت ہو جاوے 1400 سال بعد بھی سوگ کرے آجائے، اہل بیت پاک دے وچوں کوئی شہید ہو جاوے تسی 1400 سال تو بعد بھی سوگ کرے آجائے۔ حکم تے 3 دن تو بعد 4تھے دن سوگ کرن دا حکم نہیں، بیوی نو 4 مہینے 10 دن کٹ کے 11ویں دن افسوس کرن دا سوگ کرن دا حکم نہیں۔ تے شہداء کربلا دا سوگ جڑا وے وہ 1400 سال تو بعد کیویں جائز ہو سکتا ہے؟ رہی گل اسی منکر نہیں، اسی محب ہاں، پھر سوال پیدا ہوتا ہے پھر کیتا کی جائے 1400 سال تو بعد شہداء کربلا دے واسطے، پھر کیتا کی جائے؟
اگر افسوس نہیں کرنا، سوگ نہیں منانا، تعزیت نہیں کرنی تو پھر کرنا کی ہے؟ ہاں اے سوال کرانا تیرا حق ہے، پھر کرنا کی چاہیے؟ اللہ دا قرآن سامنے رکھ کے انہوں نے واسطے سالے ثواب کیتا جائے۔ آکھو سبحان اللہ۔ انہوں نے یاداں منائیاں جان، انہوں نے نادیاں محفلاں کیتیاں جان، شہدائے کربلا دے نادیاں یاداں منائیاں جان، محفل ذکر حسین کیتی جائے، محفل شہدائے کربلا کیتی جائے، سوگ نہ منایا جائے۔ سوگ منان دے وچ تے یاد منان وچ زمین و آسمان دا فرق ہے۔ دیکھو نا، جس طرح سی بزرگان دین اولیاء کاملین دے عرس کرنے ہیں اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دا یوم ولادت منانے ہیں، سوگ نہیں کرتے، حضور دا یوم ولادت منانے ہیں، صدیق اکبر دا یوم پیدائش منانے ہیں، یوم وفات منانے ہیں، افسوس نہیں کرتے، سوگ نہیں مناندے، انہاں دی یاد منانے ہیں، عمر فاروق اعظم دی یاد منانے ہیں، سوگ نہیں کرتے، عثمان غنی دی یاد منانے ہیں، سوگ نہیں کرتے، مولا علی دی یاد منانے ہیں، سوگ نہیں کرتے۔ ایسے طرح سال تو بعد ماہ محرم الحرام دی 10 تاریخ نو اسی شہدائے کربلا دا سوگ نہیں مناندے بلکہ شہدائے کربلا دا عرس منانے ہیں۔ اسی 10 محرم نو کی کرنے ہیں؟ بولو شہدائے کربلا دا عرس منانے ہیں، عرس انہاں دی یاد منانے ہیں۔ یاد او دی دنے راتی سنی پہ مناؤندے نے نبی دے نواسے دیاں محفلاں سجاؤندے نے۔ ذرا محبت ہی زبان نال کہو نا، جنہاں نو آلے نبی اولاد علیہ نال پیار ہے نا، جنہ پیار ہے انہیں ذوق نال کہو سبحان اللہ۔ یاد او دی دنے راتی سنی پہ مناؤندے نے نبی دے نواسے دیاں محفلاں سجاؤندے نے، نبی دے نواسے دیاں محفلاں سجاؤندے نے۔ ذکر حسین نے ہے، ذکر حسین نے ہے دل ساڈا ٹھاریا، ذکر حسین نے ہے دل ساڈا ٹھاریا، فاطمہ دلال نے ہے ڈوبے آنو تاریا۔ دین دیاں حداں نو سی توڑیا یزید نے، امام حسین دے ہوتے درود پڑھنے آ تے یزید دے ہوتے لانتا پڑھنے آ۔ اسی یزید رحمت اللہ علیہ نہیں کہندے، اسی کہنے آ یزید دے ہوتے بھی لعنت ہے تے یزید دی حمایت کرنے والیاں دے ہوتے بھی ہولی بولیا رہے، بولو یزید دے ہوتے بھی لعنت ہے تے یزید دی حمایت کرنے والیاں دے ہوتے بھی لعنت ہے تے بے شمار لعنت ہے۔ آج ساڈے کول یزید دے واسطے کچھ بھی نہیں، لعنت تو سوا ساڈے کول یزید دے واسطے کچھ بھی نہیں، حسین دے واسطے موجود ہے، یزید دے واسطے لعنتاں نے تے حسین دے واسطے درود ہے۔ دین دیاں حداں نو سی توڑیا یزید نے، دین والا بیڑا جدوں روڑیا یزید نے، دین والا بیڑا جدوں روڑیا یزید نے، ادو اسلام نے، بھائی اسرا نہ بیٹھو تسی تو ہونا نا محسوس نہیں پاؤ گے، ادو اسلام نے، ادو اسلام نے حسین نو پکاریا، ادو اسلام نے
پہلا نعرہ تکبیر ہے نا, پہلا کی ہے بولو نعرہ تکبیر, بولو نعرہ تکبیر, اللہ اکبر, نعرہ رسالت, یا رسول اللہ, نعرہ حیدری, یا نعرہ تحقیق, حق چاہے تے نال نبی دے یاراں دا بھی تذکرہ ہو جاوے. نعرہ تحقیق, بولو سارے نعرہ تحقیق, سستیاں لا دیا کرو جو نعرہ بجے نعرہ تحقیق. ہاں ساڈا یہ عقیدہ ہے کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابہ اور نبی پاک علیہ الصلوۃ والسلام دے اہل بیت اے دوویں اینج سمجھو کہ جویں نبی پاک علیہ السلام نے فرمایا میرے صحابہ میرے تارے نے, انہاں وچوں جد بھی اتباع کرو گے تسی ہدایت یافتہ ہو جاؤ گے. تے میری اہل بیت اینج سمجھو جویں کشتی نوح, جڑا کشتی وچ سوار ہو گیا پار لگ گیا, جڑا نہ سوار ہویا تے بڑا غرق ہو گیا. تے کشتی وچ بیٹھ کے سفر تے کرنا ہی, تے سفر کرنا جدوں سمندر وچ تے کہ لائٹاں تے لگیاں کو نہیں ہونا, تاریاں دی روشنی دے نال رستہ تلاش کرنا. تے تارے کہڑے صحابہ کرام دی ہدایات, صحابہ کرام دی تعلیمات, صحابہ کرام دے نظریات اور صحابہ کرام دے عقائد. صحابہ اہل بیت تو جدا نہیں تے اہل بیت صحابہ تو جدا نہیں. اسی نبی پاک علیہ الصلوۃ والسلام دے گھر والیاں دے بھی غلام ہاں تے نبی پاک علیہ السلام دے در والیاں دے بھی غلام ہاں. سبحان اللہ. گھر والے کون نے تے در والے کون نے؟ گھر والے حضرت خدیجہ, گھر والے حضرت ام سلمہ, گھر والے حضرت ام حبیبہ, گھر والے حضرت حفصہ, گھر والے حضرت عائشہ, گھر والے حضرت ام حبیبہ, گھر والے حضرت جویریہ, گھر والے حضرت سودہ. نبی پاک علیہ السلام دیاں بیویاں نبی پاک علیہ السلام دے گھر والے. اور گھر والے کون؟ حضرت ابوبکر صدیق, گھر والے حضرت عمر فاروق, گھر والے حضرت عثمان غنی, گھر والے حضرت مولا علی, گھر والے حضرت امام حسن, گھر والے حضرت امام حسین, گھر والے حضرت فاطمہ الزہرا نبی دے گھر والے. اسی حضور دے گھر والے نو بھی مننے ہاں. تے در والے کون نے؟ حضرت بلال حبشی, حضرت ابو ہریرہ, حضرت صہیب رومی, حضرت طلحہ, حضرت زبیر, حضرت سعد, حضرت سعید, حضرت سعد بن ابی وقاص. نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابہ حضور دے در والے اور اہل بیت نبی دے گھر والے. اسی نبی دے گھر والیاں دے بھی غلام ہاں تے نبی دے در والیاں دے بھی غلام. تے گھر والے در والے تو جدا نہیں تے در والے گھر والے تو جدا نہیں. توجہ ہے میری طرف؟ آکھو سبحان اللہ. تو گزارش یہ کرتا سا پیا, نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا 1400 سال تو بعد یاد بناؤ. یاد اسی یاد منانے ہاں, سوگ نہیں مناندے. یاد کی منائی جاندی ہے؟ یاد منائی جاندی ہے انہاں دا ذکر خیر کر کے. یاد منائی جاندی ہے شہدائے کربلا دیاں روحاں نو ایصال ثواب کر کے. یاد منائی جاندی ہے انہاں دے نقش قدم تے چل کے. یاد منائی جاندی ہے انہاں دی تعلیمات دے اوتے عمل کر کے. اسی یاداں منانے ہاں. بولو نبی دے در والیاں دی بھی یاداں منانے ہاں تے نبی دے گھر والیاں دی بھی یاداں منانے ہاں. ساڈا تے عقیدہ ہے کہ نبی دا گھرانہ بڑی شان والا ہے نا, شان والا. حضرت علی بھی شان والے, حضرت فاطمہ الزہرا بھی شان والیاں, امام حسن بھی شان والے, امام حسین بھی شان والے, حضرت علی اکبر بھی شان والے, حضرت علی اصغر بھی شان والے, حضرت امام قاسم بھی شان والے, حضرت امام زین العابدین بھی شان والے, حضرت امام باقر بھی شان والے, حضرت امام جعفر صادق بھی شان والے. نبی دا گھرانہ بڑی شان والا, نبی دا گھرانہ بڑی شان والا. انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت
وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا نبی دا کرانا بڑی شان والا نبی دا کرانا بڑی شان والا ہے یہ آستانہ بڑی شان والا ہے یہ آستانہ بڑی شان اللہ مدینے لے آجے جنہا سبحان اللہ کہتے ہیں نبی دا گرانا بڑی شان والا اگے صاحب محمد کی کہندہ ہوئے پیا انہا سونا پیارا کلم چکیا تے حضور دے کرانے دی شان لکھی تنالے نبی کریم علیہ السلام دی عظمتہ دے ہوتے کلم چکیا تے لکھیا کی خدا دی قسم کھا کہ کہنا و یارو میں ابھی نہیں گل پیا کردا خدا دی قسم اٹھا کے کہنا تے جدو خدا دی قسم اٹھا کے گل کیتی جائے تے سنن والیاں نو اعتبار بھی کرنا چاہیے وے تے یقین بھی کرنا چاہیے اور قسم اٹھانا تے نبی پاک علیہ السلام کی سنت حالانکہ حضور دی زبان تے سانوں تو شک ہو سکتا ہی نہیں یہ باوجود نبی پاک علیہ السلام نے اللہ دی قسم کہ مینو قسم اس ذات دی جدے قبضہ قدرت وچ میری شان ہے جدے قبضہ قدرت وچ میری جان ہے مینو اس ذات دی قسم حضور علیہ السلام نے قسم اٹھائیاں اللہ تبارک و تعالیٰ دی تے قسم اٹھا کے کہنا اللہ تعالیٰ دے نبی دے گھرانے دی کی شان ہے خدا دی قسم کھا کہ کہنا و یارو ہے زینب دا نانا بڑی شان والا ہے زینب دا نانا بڑی اب آپ لوگ ہی کہتے ہیں پانچ تن پاک میں کہا پانچ تن پاک ہی نہیں اس تو اگے بھی ہے جڑے نبی پاک نے صلی اللہ علیہ وسلم دے کرانے نے وہ صرف کرانے والے جڑے افراد نے صرف پانچ نے اور پانچ تو اگے بھی ہے نے وہ پاک نہیں بڑا لوکاں دی آنکھاں چ لون پان واسطے لوکاں نو گمراہ کرنے واسطے لوکاں نو راہ راست تو پٹکان دے واسطے بہکان دے واسطے تے اپنے پیچھے لان واسطے گمراہ کرنے واسطے لوکی پانچ تن پاک ساڈے سر دے تاج نے لیکن میں نے کہنا کہ صرف پانچ تن ہی نہیں اس تو اگے بھی پاک ہے جی کیڑے میں سب تو پہلے نبی پاک علیہ السلام دے صحابہ پاک ہے نا کہ نہیں بولو حضور دے صحابہ بولو پانچ تن نہیں حضور علیہ السلام دے 1.25 لاکھ صحابہ اکرام پاک کیونکہ حضور علیہ السلام دا قدم مبارک جدو زمین تے لگا حدیث پاک جاندہ مسلم شریف دی حدیث پاک جدو حضور دا قدم زمین دے ہوتے لگا ولادت ہوندیاں سار حضور دا قدم مبارک زمین دے ہوتے لگا کہ نبی پاک علیہ السلام نے فرمایا میرے قدمہ دی برکت دینار خدا تعالیٰ نے سارے زمین نو میرے واسطے مسجد بنا دیتا ہے کھول دوڑ کے سبحان اللہ نہیں دیکھ پہ کہتے نہیں یہ بھی نہیں کھول دوڑ کے آکے محبت دی زبان اور کہہ دو سبحان اللہ حضور دا قدم زمین دے لگا تے زمین پاک ساری زمین مسجد یہ حضور دے قدم دی برکت ہے میں کہنا ذرا عقل نہ سوچ دماغ نہ سوچ جس نبی دے قدم مبارک نے ساری زمین نو مسجد بنا دیتا ساری زمین نو پاک کر دیتا جس نبی دے قدم نے او نبی دے ہتھانے سارے صحابہ نو پاک فرما چڑھیا کیونکہ ابو بکر صدیق دا ہاتھ حضور دے ہتھاں وچ عمر فاروق دا ہاتھ حضور دے ہتھاں وچ عثمان غنی دا ہاتھ حضور دے ہتھاں وچ مولا علی دا ہاتھ حضور دے ہتھاں وچ طلحہ زبیر صہیب رومی بلال حبشی ابو ذر غفاری 1.25 لاکھ صحابہ اکرام دے ہاتھ حضور دے ہتھاں وچ نے کہ جس نبی دا قدم مبارک ساری زمین نو مسجد بنا رہا وے پاک کر رہا وے نبی پاک علیہ السلام دے ہتھاں نے سارے صحابہ نو پاک فرما چھڑیا سب تو پہلے یا رسول اللہ یا رسول اللہ سیدی مرشدی یا نبی سیدی
یا نبی یا نبی محمد ہمارے بڑی شان والے محمد ہمارے بڑی شان والے نعرہ تحقیق آج جا رہے ہیں سبحان اللہ ماشاء اللہ تسلسل جاری ہے سنو حضور علیہ الصلوۃ والسلام دے قدم مبارک نے زمین نو پاک کر دیتا حضور دے ہاتھاں نے سارے صحابہ نو پاک فرما چھڑیا سبحان اللہ یہ حضور دے ہاتھاں دا مقام ہے کیونکہ حضور دے ہاتھاں دے وچ صحابہ کرام دے ہاتھ گئے تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی گود وچ کھلن والے حضرت امام حسن تے امام حسین بھی پاک نبی پاک علیہ الصلوۃ والسلام دی آغوش مبارک وچ پلن والی حضرت خاتون جنت جناب فاطمہ الزہرا بھی پاک اور جناب فاطمہ الزہرا مولا علی دے نکاح وچ آن والیاں اے شانہ والا جنتی جوڑا بھی پاک اگے حضور نبی کریم علیہ الصلوۃ والسلام دیاں 4 صاحبزادیاں حضرت زینب حضرت رقیہ حضرت ام کلثوم جناب فاطمہ الزہرا بھی پاک نبی پاک علیہ الصلوۃ والسلام دے بیٹے حضرت ابراہیم حضرت قاسم حضرت عبداللہ بھی پاک اور آل نبی اولاد علی صرف 5 تن تک محدود نہیں حضرت زینب حضرت فاطمہ الزہرا دی صاحبزادی پاک حضرت زینب دے کو صاحبزادے آنو محمد بھی پاک حضرت امام حسین دے بیٹے علی اکبر بھی پاک حضرت علی اصغر بھی پاک حضرت امام زین العابدین بھی پاک امام زین العابدین دے بیٹے حضرت امام باقر بھی پاک اور انہوں دے بیٹے امام جعفر صادق بھی پاک 1400 سال تو لے کے ہن تک تے ہن تو لے کے قیامت تک آلے نبی اولاد علی حسنی حسینی سید سارے پاک بولو سارے بولو سارے آلے نبی اولاد علی سب تن پاک صرف 5 تن پاک نہیں بلکہ آلے نبی اولاد علی سب تن بولو سب تن اللہ جزا عطا فرمائے بولو سب تن میرے امام اعلی حضرت امام احمد رضا رحمت اللہ تعالی علیہ آپ نے تے خدا کے ارشاد فرمایا کہ تو ہے تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا تو ہے اے نور تیرا سب گھرانا نور کا تو ہے اے نور تیرا سب گھرانا نور کا جے پنجابی ترجمہ تو سننا ہوئے یہ تو اردو دا زیر ہے نا اعلیٰ حضرت امام محمد رضا رحمت اللہ تعالی علیہ دا پنجابی وچ سبحان اللہ جدا 5-3 نال پیار نہیں او دے کلمے تے اعتبار نہیں جڑا 4 یاراں دا یار نہیں او تے جنت دا حقدار نہیں لکھ نفل نمازاں پڑھ پاویں لکھ لمے سجدے کر پاویں لکھ لمے سجدے کر پاویں جے آل رسول دا دشمن تو تیرا ہونا بیڑا پار نہیں تیرا ہونا بیڑا اے حضور علیہ الصلوۃ والسلام دے اہل بیت پاک دی شان اور آل نبی اولاد علی ایک گھرانہ ایک خاندان ایسا مقدس خاندان ہے پوری دنیا دے ہوتے حضرت سیدنا آدم علیہ السلام تو لے کے حضور علیہ السلام تک کل نبیاں رسولہ پیغمبران دے وچوں کسے نبی دے خاندان دا اے مقام نہیں سی جڑا مقام اللہ تعالیٰ نے خاندان مصطفیٰ نو عطا فرمایا اور وہ دی وجہ پتہ کی ہے
اس کی وجہ یہ کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے 3 صاحبزادے 3 بیٹے جو کہ بچپن دے وچ ہی فوت ہو گئے سن. حضرت ابراہیم، حضرت قاسم، حضرت عبداللہ، 3 صاحبزادے بچپن دے وچ ہی فوت ہو گئے. اور آپ دیا 4 صاحبزادیاں حضرت زینب، حضرت رقیہ، حضرت ام کلثوم تے حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہن. انہاں 4 صاحبزادیاں دے وچوں بڑا مقام ہے. ویسے دھیاں ساریاں ایک جیسیاں ہوندیاں نے. دھیاں بہناں بولو ساریاں ایک جیسیاں تے ساریاں دیاں ایک جیسیاں ہوندیاں نے. کلثوم نواز دا انتقال ہو گیا تو کئی لوگوں نے مذاق بنایا ہوا ہے. حالانکہ میں کسی دی حمایت نہیں کرنا چاہتا. اسی حمایت کرنے اللہ تعالیٰ دے دین دی جڑا دین دا نام لینا ہے. لیکن ایک گل یاد رکھو، حضرت میاں محمد بخش رحمۃ اللہ علیہ نے فرمایا کہ دشمن مرے تو خوشی نہ کریے، سجنا بھی مر جانا. اج تہاڈا دشمن فوت ہو گیا تو تسی خوشیاں پہ کر دیو. کئی نے مذاق بنایا ہوا اور بڑے بڑے عجیب و غریب الفاظ استعمال کیتے گئے نے سوشل میڈیا کے اتنے. وہ لفظ میں تمہیں سامنے دس نہیں سکتا، بڑے بڑی عجیب و غریب لفظ. لیکن کم از کم یہ خیال کرو کہ دھیاں بہناں تے ماواں ساریاں دیاں ایک جیسیاں ہوندیاں. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے تے ایک کافر لڑکی دے سر دے اوتے چادر دے دتی. حضور علیہ الصلوۃ والسلام دی بارگاہ وچ ایک کافر لڑکی آئی سی، سر ننگا سی تے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اپنے کندھے مبارک تو چادر اتار کے سر دے پیش کی. صحابہ نے عرض کی یا رسول اللہ تے کافر ہے. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا دھی ہوندی ہے پاویں کسے کافر دی ہوے. وہ دھی ہوندی ہے، عزت ہے نا کسی دی. کم از کم خیال کرنا چاہیے ہے. چلو جی تسی دعا منگن واسطے نہیں، کم از کم اس طرح دے نازیبہ کلمات استعمال نہ کرو. اسی دعا کرنے ہاں اگر وہ ایمان سلامت سی، اگر وہ ایمان سلامت سی تو خدا تعالیٰ وہ جنت نصیب فرما دے. دعا کرنے. لیکن کم از کم یہ نہ خیال کرنا چاہیے ہے کہ کسی دی وہ ماں ہے، کسی دی دھی ہے، کسی دی بہن ہے. تو نبی پاک علیہ الصلوۃ والسلام دیاں 4 صاحبزادیاں، انہاں 4 صاحبزادیاں دے وچوں حضرت فاطمہ الزہرا دے بارے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا، سنو میرے غلاموں، تہاڈیاں نسلاں، تہاڈیاں لڑیاں، تہاڈا خاندان پتر تو چلدا وے. تہاڈا خاندان بیٹیاں تو چلدا ہے، اس تو پہلے بھی بیٹیاں تو چلدا رہا. قیامت تک تہاڈیاں نسلاں تے تہاڈے خاندان بیٹیاں تو چلنے نے. نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا میرا خاندان بیٹے تو نہیں، میری بیٹی تو چلے گا. وہ کون؟ حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ. جناب فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہا دی گود وچ آئے حضرت امام حسن اور حضرت امام حسین. آج پوری دنیا دے وچ حسنی سید بھی موجود نے تے حسینی سید بھی موجود نے. حسنی سید بھی موجود نے تے بولو حسینی سید بھی موجود نے. اس واسطے یہ خاندان ایسا مقدس خاندان ہے، اس تو پہلے بھی اس طرح دا مقام کسی خاندان کو اللہ تعالیٰ نے نہیں عطا فرمایا، اور اس تو بعد بھی قیامت تک اللہ تعالیٰ اس طرح دا مقام کسی خاندان کو عطا نہیں فرمائے گا جڑا مقام اللہ تعالیٰ نے خاندان مصطفیٰ کو عطا فرمایا. حضور نبی کریم علیہ الصلوۃ والسلام دی کیا شان، کیا عظمت ہے، اور آپ دے صحابہ کرام دی کیا شان ہے، آپ دے اہل بیت پاک دی کیا شان ہے. اور نبی پاک علیہ الصلوۃ والسلام نے لفظ سید اپنے اوتے بھی استعمال فرمایا. انا سید ولد آدم، میں قیامت والے دن آدم علیہ السلام دی ساری اولاد دا سردار ہوواں گا. سید دا معنی کی ہے؟ بولو سردار. بولو کی یہ سید دا معنی؟ سردار. سارے بولو سید دا معنی کی ہے؟ سردار. آپ نے اپنے ہوتے لفظ سید استعمال فرمایا. نمبر 2، حضور نبی کریم علیہ الصلوۃ والسلام نے اپنی بیٹی حضرت فاطمہ الزہرا دے ہوتے لفظ سید دا استعمال فرمایا کہ میری بیٹی جنتی عورتوں دی سردار ہے. سیدۃ النساء فاطمہ الزہرا، اے میری بیٹی ساری جنتی عورتوں دی سردار ہے. نمبر 3،
حضور نبی کریم علیہ الصلوۃ والسلام نے لفظ سید دا استعمال حضرت امام حسن دے اوتے کیتا وے، امام حسین دے اوتے کیتا وے۔ الحسن والحسین سیدا شباب اہل الجنہ، میرے دو نواسے، اے میرے دو بیٹے، میرے دو دوترے جنتی نوجوانہ دے سردار نے۔ سبحان اللہ۔ بولو حضرت امام حسن امام حسین جنتی نوجوانہ دے سردار نے۔ نمبر 3، نبی کریم علیہ الصلوۃ والسلام نے اپنے چاچے حضرت امیر حمزہ دے اوتے لفظ سید استعمال فرمایا، سید الشہداء حمزہ، اے میرا چاچا حضرت امیر حمزہ رضی اللہ تعالی عنہ شہیدان دے سردار نے۔ حضرت امیر حمزہ بولو شہیدان دے سردار نے، حضرت امام حسین کربلا دے شہیدان دے سردار نے، اور نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا میرا چاچا شہیدان دا سردار ہے۔ یہ بارگاہ مصطفیٰ دے وچوں عظمتاں ملیاں، یہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دی بارگاہ وچوں اہل بیت پاک نوں بھی عظمتاں ملیاں، صحابہ نوں بھی عظمتاں ملیاں، طلحہ زبیر نوں بھی عظمتاں ملیاں، اور عشرہ مبشرہ نوں بھی عظمتاں ملیاں، شہدائے بدر نوں بھی عظمتاں ملیاں، شہدائے احد نوں بھی عظمتاں ملیاں، شہدائے خندق نوں بھی عظمتاں ملیاں، شہدائے تبوک نوں، شہدائے یرموک نوں عظمتاں ملیاں۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے وچ ایک مرتبہ حضرت فاطمہ تو زہرا آئیاں حضرت امام حسن امام حسین نوں لے کے، عرض کیتے ابا جی انہاں نوں کچھ عطا فرما، اے میرے بیٹے نے، میرے شہزادے نے، تے تواڈے دوترے نے، تواڈے نواسے نے، انہاں نوں کچھ عطا فرماؤ۔ حضور نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا میں حضرت امام حسن نوں ہیبت عطا فرما دیتی، میں حضرت امام حسن نوں ہیبت اور حلم عطا فرما دیتا ہے، اور حضرت امام حسین نو میں استقامت صبر عطا فرما دیتا ہے۔ جو بارگاہ مصطفیٰ وچوں ملی شان حضرت امام حسن نو کسی ہیبت اور حلم، یعنی ہیبت بھی ہوئے تے حلم بھی ہوئے۔ ہیبت دا مطلب کی ہے، حلم دا مطلب کی ہے؟ ہیبت دا مطلب ہوتا ہے روب۔ آج کل کسی دا روب ہوئے نا تو وہ صبر نہیں ہوتا، وہ تحمل نہیں ہوتا، ہوتا ہے میرے کو گن مین ہے، میرے کو باڈی گارڈ نے، میرے کو اینی دولت ہے، میرے کو اینی زمین ہے، میں بڑا باروب شخصیت ہوں، میرے کو بڑا روب ہے، بڑا میرے کو وقار ہے، بڑی میرے کو طاقت ہے، لیکن وہ حلم نہیں ہوتا۔ حضرت امام حسن نو نبی پاک علیہ السلام نے ہیبت عطا کیتی سی اور نال حلم بھی عطا فرمایا سی۔ حلم دا مطلب کی ہوتا ہے؟ حلم دا مطلب ہے درگزر۔ حلم دا مطلب ہوتا ہے ذاتی طور تے درگزر کرنا، چڑھ جانا اور صبر کر جانا، لف جانا، یہ کتنا کوئی حلم سی۔ حضور نبی کریم علیہ الصلوۃ والسلام دے شہزادے حضرت امام حسن رضی اللہ تعالیٰ عنہ نے جدو دیکھیا کہ میری نانے دی امت دے دو گروہ ایک دوجے دے خون دے پیاسے ہو گئے نے، ایک دوجے دے خون دے پیاسے ہو گئے نے، تے معاملہ سی اپنا، فرمایا جے تسی تخت دا معاملہ کر دیو نا تے میں تخت تو دستبرداری اختیار کرنا، تخت تو دستبرداری اختیار کیتی، اور تخت آپ نے حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دے حوالے کر چھڑے۔ کڈا صبر سی، کڈا تحمل سی، کڈا حلم سی، کڈا حوصلہ سی۔ آج کسی نے کہا نا 2 فٹ دی کرسی چھڑ دے، وہ حوصلہ نہیں پہنتا 2 فٹ دی کرسی چھڑن دو، تے کنے لاکھ مربع میل دی بادشاہی جڑے کہ حضرت عمر فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ دے دور دے وچ 35 لاکھ مربع میل دی سلطنت سی، اور حضرت امیر معاویہ دا دور جدو آیا اس کو زیادہ ہوگی سی، لیکن 35 لاکھ مربع میل دی بادشاہی تے حکمرانی چھڑنا کوئی تھوڑا جا حوصلہ نہیں، بہت بڑا حوصلہ۔ تو امام حسین نے کی عطا کیتا؟ صبر عطا کیتا، استقامت اختیار کی۔ حضرت امام حسین نے میدان کربلا میں استقامت اور صبر، استقامت کی اختیار کیتی کہ سرداد نہ داد دست در دست یزید، حقہ کے بنا لا الہ الا حسین۔ حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ تعالی علیہ، آپ نے ارشاد فرمایا بڑے بڑے لوکی حضرت امام حسین دی شان بیان کرتے ہیں، لیکن کئی ایسے ہوندے نے بخل کو کام لے جاندے نے، کئی مبالغہ رائی کرتے ہیں، کئی بخل تے کئی مبالغہ
لیکن اجمیر شریف دے تاجدار حضرت خواجہ خواجگان خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ تعالی علیہ بارگاہ حسینیت دے اپنا نذرانہ محبت پیش کر دینے تے قلم چک دینے تے کی لکھ دینے شاہ است حسین بادشاہ است حسین جنہاں نو نبی دے نواسے نال محبت پیارے ذرا بلند آواز نال کہہ دو سبحان اللہ سبحان اللہ حسینیت زندہ باد بولو حسینیت زندہ باد اگلے پچھلے سجے کھبے والے سارے بولو حسینیت زندہ باد حسینیت زندہ باد سوشل میڈیا دے ذریعے پوری دنیا میں تہاڈی آواز آ رہی ہے سارے مل کے کہو حسینیت زندہ باد یزیدیت مردہ باد بولو یزیدیت مردہ باد یزیدیت مردہ باد یزیدیت مردہ باد حسینیت زندہ باد شان است حسین بادشاہ است حسین کیا شان جناب امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دی کہنے والا کی کہنے ہے جو دہک دی ریت کے بستر پہ سویا وہ حسین جس نے اپنے خون سے دنیا کو دھویا وہ حسین جو جوان بیٹے کی میت پر نہ رویا وہ حسین جس نے سب کچھ کھو کے بھی کچھ بھی نہ کھویا وہ حسین مرتبہ اسلام کا جس نے دوبالا کر دیا خون نے جس کے دو عالم میں اجالا کر دیا شیر کے مانند جو مقتل میں آیا وہ حسین جو بہت سے زخم کھا کر مسکرایا وہ حسین راہ حق میں جس نے اپنا گھر لوٹایا وہ حسین کربلا میں جس نے اپنا سر کٹایا وہ حسین شاہ است حسین بادشاہ است حسین پر محمد مصطفیٰ کو ناز ہے اس کی ہمت پر علی المرتضیٰ کو ناز ہے سجدے اوروں نے کیے اس کا نیا انداز ہے اس نے وہ سجدہ کیا جس پر خدا کو ناز ہے شاہ است حسین بادشاہ است حسین حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ تعالیٰ علیہ آپ فرماتے ہیں کہ شاہ بھی حسین تے بادشاہ بھی حسین بولو شاہ بھی حسین تے شاہ دا کی معنی ہے تے بادشاہ دا کی معنی ہے بادشاہ تو انہوں پتا ہے بادشاہ جڑا سلطنت دی کرسی ہوتے بہندا ہے بادشاہ کچھ لوگ کہندے نے کہ میدان کربلا دے اندر امام حسین اقتدار دے واسطے گئے حکومت دے واسطے گئے سلطنت دے واسطے گئے انہاں لوکاں دیاں گلاں غلط نے نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا الحسن والحسین سیدہ شباب اہل الجنہ جنوں رب العالمین دی ذات بابرکات نے اپنے محبوب دے جوڑیاں دا صدقہ جنت دی بادشاہی عطا فرمائی ہوئے نمبر 2 یہ 2 فٹ دی کرسی نہیں 4 فٹ دی کرسی نہیں جڑی لین واسے امام حسین کربلا دے میدان دے اندر گئے بچپن دا زمانہ پڑھ کے دیکھو حضور علیہ السلام نے امام حسن نو تے امام حسین نو اپنے موڑیاں دے اوتے سوار کر کے مدینے دیاں گلیاں دی سیر کرائی سی سبحان اللہ تے 2 جہاں دے طبق دے والی دے کندھیاں تے سواری کرن دا شرف حاصل ہویا ہوئے تے پھر کیوں نہ خواجہ معین الدین اجمیری کہنے شاہ است حسین بادشاہ است حسین بادشاہ بھی حسین نے تے شاہ بھی حسین شاہ دا کی معنی ہے سخی شاہ دا معنی ہے سخاوت کرنے والا تسی کنی کو سخاوت کر دے میں کنی کو سخاوت کرنا وا بادشاہ کنی کو سخاوت کر دینے بڑے بڑے امیر لین لاڈ بادشاہ جڑے ہوندے نے بڑے بڑے جگیردار کنی کو سخاوت کر دینے آخرکار سمجھ سوچ کے گن گن کے اللہ تعالیٰ فرماتا ہے واللہ یرزق من یشاء بغیر حساب او میرے بندیاں میں تے تنوں بغیر حساب تو رزق عطا فرما چھڑیا ہے تے تو میری راہ وچ گن گن کے دینا میں پیا
ਅਸੀਂ ਤੁਸੀਂ ਸਖਾਵਤ ਕਰਨੇ ਆ ਤੇ ਗਿਣ ਗਿਣ ਕੇ, ਅਸੀਂ ਤੁਸੀਂ ਸਖਾਵਤ ਕਰਨੇ ਆ ਤੇ ਗਿਣ ਗਿਣ ਕੇ, ਤੇ ਉਹ ਵੀ ਦੁਨੀਆ ਦਾ ਮਾਲ, ਇਧਰੋਂ ਆਉਣ ਵਾਲਾ ਤੇ ਉਧਰ ਜਾਣ ਵਾਲਾ। ਅੱਜ ਮੇਰੇ ਕੋਲੇ, ਕੱਲ ਕਿਸੇ ਦੇ ਕੋਲ ਹੈ, ਲੇਕਿਨ ਔਲਾਦਾਂ ਕਿਸੇ ਕੋਲ ਨਹੀਂ ਜਾਂਦੀਆਂ ਹੁੰਦੀਆਂ। ਔਲਾਦ ਆਪਣੇ ਕੋਲ ਹੀ ਰਹਿੰਦੀ ਹੁੰਦੀ ਏ, ਪੁੱਤਰ ਆਪਣੇ ਕੋਲ ਹੀ ਰਹਿੰਦੇ ਨੇ, ਸ਼ਹਿਜ਼ਾਦੇ ਆਪਣੇ ਕੋਲ ਹੀ ਰਹਿੰਦੇ ਨੇ, ਲਖਤੇ ਜਿਗਰ ਆਪਣੇ ਕੋਲ ਹੀ ਰਹਿੰਦੇ ਨੇ, ਨੂਰੇ ਨਜ਼ਰ ਆਪਣੇ ਕੋਲ ਹੀ ਰਹਿੰਦੇ ਨੇ। हजरत इमाम हुसैन दी सखावत तो कुर्बान जावा। हजरत हबीबे किबरिया अलैहिस्सलाम दे नवासे ने मैदाने करबला दे विच कैसी सखावत की थी। अपना जान माल औलाद सब कुछ खुदा दी राह दे विच कुर्बान कर देता, हत्ता कि अली असगर भी कुर्बान कर छड़िया, अली असगर भी कुर्बान कर छड़िया। एवें सखावत अल्लाह तआला दी राह दे विच अपने भांजे भी कुर्बान कर छड़े, अपने भतीजे भी कुर्बान कर छड़े, अपने पुत्र भी कुर्बान कर छड़े। एवें सखावत बेमिसाल इमाम हुसैन दी। पुत्र देने अल्लाह दी राह विच कोई एवें जी गल नहीं, बड़ा हौसला है, बड़ा जिगरा भी, फिर एक नहीं दो नहीं, भांजे भी दे दिते, भतीजे भी दे दिते, पुत्र भी दे दिते। ए सखावत ओ वे जिहड़ी तू भी नहीं कर सकदे ते मैं भी नहीं कर सकदा। एडा वड्डा हौसला। शाह अस्तु हुसैन, बादशाह अस्तु हुसैन, दीन अस्त हुसैन, दीने पना अस्त हुसैन। दीन भी हुसैन ने ते दीन दी पनाह भी हुसैन। सिर तो लैके पैरां तक इमाम हुसैन दीन, क्योंकि हजूर ने फरमाया अल हुसैन मिन्नी व अना मिनल हुसैन। मैं हुसैन दे विचों आ ते हुसैन मेरे विचों है। दो तरह नाने दे विचों ते हो गया ते नाना दोतरे विचों किवें? ए नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया हुसैन मेरे विचों ते मैं हुसैन दे विचों। जदों इमाम हुसैन पैदा होए ते फरमाया हुसैन मेरे विचों। जदों बचपन दा जमाना पाया देखिया ते फरमाया हुसैन मेरे विचों। जदों मदीने दियां गलियां बाजारां विच खेडदे सन ते हुसैन मेरे विचों। जदों हजूर अलैहिस्सलातु वस्सलाम कंधियां दे सवार करदे सन फरमाया हुसैन मेरे विचों। जदों जवान होए ते फरमाया हुसैन मेरे विचों। विलादत तो लेके शहादत तो पहला तक ये सारी जिंदगी आपने फरमाया अल हुसैन मिन्नी। विलादत तो लेके शहादत तो पहला तक फरमाया अल हुसैन मिन्नी, ते शहादत तो लेके क़यामत तक फरमाया वा अना मिनल हुसैन। सुभान अल्लाह। फरमाया विलादत तो लेके शहादत तो पहला तक हुसैन मेरे विचों में, ते शहादत तो लेके क़यामत तक जिन्ना भी इस्लाम जिंदा वे ये जिंदा करने वाले इमाम हुसैन। बोलो दीन नू जिंदा करने वाले कौन है? बोलो इमाम। दीन नू जिंदा करने वाले कौन? बोलो इमाम हुसैन। दीन अस्त हुसैन, दीन पनाह अस्त हुसैन। दीन भी हुसैन ने ते दीन दी पनाह भी हुसैन। देखो ना कितना औखा वेला आया इस्लाम दे उत्ते। एडा औखा वेला आया कि हराम नू हलाल किया जा रहा सी और हलाल नू हराम किया जा रहा सी। शरीयत दियां हद्दां नू तोड़िया जा रहा सी। बागी शरीयत दा बागी तख्ते सल्तनत दे उत्ते बैठ गया और फिर मस्जिद नबी की बेअदबी की, मस्जिद हराम की बेअदबी की। एडा औखा वेला इस्लाम के उत्ते आया। नबी पाक ने सलाम के नवासे ने फिर ऐसा मैदाने करबला दे विच इस्लाम के दरखत नू शराब कीता। तुसी अपने घरां विच बूटे लांदे हो, इस तरह कोई मुहिम भी शुरू होने वाली है शजरकारी दी। लाओ बूटे लाओ, दरखत लाओ ते वक्त जगाओ होना चाहिए। तुसी बूटे लांदे हो, पौधे लांदे हो ते शराब करने वास्ते देंदे हो पानी, पानी देंदे हो दरिया दा, नहर दा, घर टूटी दा, नलके दा पानी देंदे हो। हजरत इमाम हुसैन रजी अल्लाह तआला अन्हु ने इस्लाम के दरखत नू दुनिया दा पानी नहीं दिता, बल्कि अपने भांजियां ते भतीजियां ते पुत्रां दा खून दे के इस्लाम दा जिहड़ा दरखत सी ना उन्होंने शराब कर छड़िया। ऐ हुसैन इब्ने हैदर कहन वाला कहता है बारगाह हुसैनिया विच मुहब्बत का नजराना पेश करता है। ऐ हुसैन इब्ने हैदर तू शहीद करबला है। जरा
اپنا اپنا حصہ بھی نبی پاک علیہ السلام دے نواسے دے سنا خانہ چ پا لو تھوڑی جی آواز کڈو تاکہ سب دا نام لکھیا جاوے مل کے محبت دی زبان نال کہہ دو اے حسین تو شہید کربلا ہے اے حسین ابن تو شہید کربلا جڑے ہجے بھی نہیں بولے ہون مل کے بولو سارے مل کے چکن دی شرمان دی کوئی ضرورت نہیں ہے حسین ابن تو شہید کربلا ہے تو علی کا جگر گوشہ تو علی کا جگر گوشہ تیری امی فاطمہ ہے اے حسین ابن حیدر تو شہید قال الحسین منی آگو سبحان اللہ قال الحسین مارو مارو نعرہ تکبیر نعرہ حیدری نعرہ رسالت نعرہ حیدری قال الحسین منی وانا من الحسین قال الحسین منی وانا من الحسین سن لو جہان والو یہ حدیث مصطفیٰ ہے اے حسین ابن حیدر تو شہید کربلا اور پھر دوسری خوش نصیبی یہ بھی کہ اللہ تعالیٰ دے فضل و کرم دنال ایس دفعہ 10 محرم الحرام جمعے والے دن تشریف لے آئے آج 3 تاریخ محرم دی اور اگلے جمعے میں 10 تاریخ تو 10 محرم میں یوم شہدائے کربلا تو کوشش کریا کرو حضرت امام حسن و حسین آل نبی اولاد علی دا تذکرہ سن کے ایمان نو تازہ کرنا چاہیے دا لیکن ایمان تے مکمل تاں ہی ہوئے گا یا ایمان دا تقاضا تے تاں ہی پورا ہوئے گا یا اہل بیت پاک دے نال محبت دا اظہار تے تاں ہی پورا ہوئے گا نا جے اسی آل نبی اولاد علی دے نقشے قدم دے تے چلا تے کنے کو امام حسین دا نام لین والے 5 وقت دی نماز پڑھ دینا یہ نماز کیوں نماز ہے نا جدھر تحفظ دے واسطے امام حسین نے اپنا سر مبارک سجدے کٹا چھڑیا سی امام حسین نے اپنا سر مبارک کتھے کٹایا بولو بولو کتھے کٹایا سجدے دے وچ کٹایا تے کربلا دی تتی تتی رہے تے اتے کٹایا تے حالت سجدہ تو نبی پاک علیہ الصلوۃ والسلام دی صاحب حدیث پاک ہے جڑا بندہ جڑا کم کردا کردا فوت ہو جائے گا قیامت والے دن وہی کم کردا کردا اپنی قبر وچ اٹھایا جائے کئی لوگ شراباں پیندے پیندے مر جاندے چوریاں کردے کردے مر جاندے ڈاکے ماردے ماردے مر جاندے ایک دوجے نوں ماردے ماردے لڑدے لڑدے جھگڑدے جھگڑدے مر جاندے دنیا دے پیسیاں تو دنیا دیاں دولتاں تو وزارتاں تو صدارتاں تو قیادتاں تو عہدیاں تو لڑدے لڑدے مر جاندے نے پیڑے کم کردے کردے مر جاندے نے لیکن کنی خوش نصیبی ہے انہاں لوکاں دی جڑے اللہ دا قرآن پڑھدے پڑھدے دنیا دا چلے جاندے امام حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ دی شہادت ہوئی کہ اللہ دا قرآن پڑھدے پڑھدے سامنے قرآن پہ آیا ہوا اور اسی طرح جناب حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نماز پڑھا رہے ہیں تے نماز پڑھاندے قاتلانہ حملہ ہو گیا لیکن کیا شان ہے حضرت امام حسین دی اپنا آخری سجدہ اللہ تعالیٰ دی راہ وچ کیتا تے جامع شہادت نوش فرما لیا تے جس وقت حضور نے جو فرماتا ہے حق کے سچے قیامت والے دن وہی کام کردا کردا اٹھے گا ہن تیرا میرا سجدہ ہے 1 منٹ دا ادھے منٹ دا 5 سیکنڈاں دا 10 سیکنڈاں دا 30 سیکنڈاں دا 1 مرتبہ 2 مرتبہ 1 مرتبہ 3 مرتبہ 5 مرتبہ سبحان ربی الاعلی پڑھیا جائے اللہ اکبر کہہ کے سجدوں سے چک لینے ہیں لیکن حضرت امام حسین دا کڈا لمحہ سجدہ ساڈے بزرگ حضرت غوث پاک امام اعظم خواجہ معین الدین چشتی بابا فرید الدین اجمیری بابا فرید الدین گنج شکر اور بڑے بڑے بزرگان دین عشاء دی نماز پڑھتے سن تے مصلی وشا لے فجر دی نماز تک اللہ دا قرآن پڑھ کے
نماز پڑھتے سن نفلاں دے وچ اللہ تعالیٰ قرآن سارا قرآن پاک نفلاں وچ ختم کر دیتے سن ساری رات قیام کردیاں سجدہ کردیاں رکوع کردے گزر جاندے والذین یبیتون لربہم سجدا و قیاما راتاں گزار دیندے سن زیادہ تو زیادہ سجدہ ایک رات ہی ہو سکتا سی نا ساڈے بزرگاں دا سجدہ کنا کو لمبا زیادہ تو زیادہ ایک رات دا سردیاں دے راتاں لا لو یا گرمیاں دے لا لو سردیاں دے راتاں لمبیاں ہوندیاں نے گرمیاں دے چھوٹیاں ہوندیاں نے ایڈیاں یعنی تقریباً 10 گھنٹے دی رات ہوے یا 12 گھنٹے دی رات ہوے 10 گھنٹے دی سجدہ کنا لمبا ایک رات دا حضرت امام حسین دا کنا لمبا سجدہ ہے 1400 سال تو لے کے ہون تک تے ہون تو لے کے قیامت تک حضرت امام حسین اللہ دی بارگاہ چ سجدہ کردے سن کردے نے اور کردے رہن گے سبحان اللہ قیامت تک 1400 سال گزر گئے سجدہ ختم نہیں ہویا تے 1400 سال تو بعد قیامت تک پتہ نہیں کنے 100 سالہ تو بعد آنی ہے یہ تربیت کتھوں ملی سی یہ تربیت کتھوں ملی سی حضرت فاطمہ الزہرا دی گود دے وچوں ملی سی آپ عرض کر دیا نا یا اللہ تیریاں کنیاں چھوٹیاں چھوٹیاں راتاں نے میرا سجدہ ختم نہیں ہوندا تیری رات ختم ہو جاندی ہے یا اللہ ایک ٹڈی وڈی لمبی رات بنا دے پہلے تے رات ختم ہو جاندی ہے میرا سجدہ ختم نہیں ہوندا یا اللہ ایڈی لمبی رات بنا دے تیری بندی دل کھول کے تیری بارگاہ چ سجدہ کر لوے کہ پہلا تے رات ختم ہو جاندی ہے سجدہ میرا ختم نہیں ہوندا یا اللہ ہن انج ہونا چاہیے میرا سجدہ ختم ہو جاوے پر تیری رات ختم نہ ہوگی ایڈی کو لمبی رات بنا کہ ساڈیاں مسلمان ماواں بہناں نوں بھی چاہیے حضرت فاطمہ الزہرا دی سیرت تے عمل کرن 5 وقت دی نماز پڑھنا کوئی مشکل کام نہیں اے نماز دی قدر کچھ نہیں ہے تے شہداء کربلا دی پوچھو 5 وقت دی نماز پڑھیا کرو نبی پاک علیہ الصلوۃ والسلام تے زیادہ تو زیادہ درود پاک پڑھیا کرو اللہ دا بھی قرب حاصل کرو تے اللہ تعالی دے محبوب دا بھی قرب حاصل کرو آخر تے نعرہ مار دو نعرہ تکبیر نعرہ رسالت سیدی مرشدی شہداء کربلا شہداء کربلا شہداء کربلا پچھوں بھی آواز آئے حسینیت حسینیت شہداء کربلا تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تمنا ہے کہ اس دنیا میں کوئی کام کر جائیں اگر کچھ ہو سکے تو خدمت اسلام کر جائیں وآخر دعوانا الحمدللہ